رب کہندا بے شک میرا نبی سچا ہے، جے واقعی تو ذوق وچ بیٹھا ہے تے آ میں تیرے عقیدے دیاں بیاری بھی کردا جاواں۔ اے میرے پروردگار، اے تو کہہ رہے ہیں تیرا ابراہیم سچا ہے۔ رب کہندا نہیں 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 نہیں، میں اصول ضابطہ قانون پہ بیان کرنا۔ انہو کان صدیقا نبیا، صرف ابراہیم سچا نہیں بلکہ جیڑا جیڑا نبی ہوندا ہے او سچا ہی ہوندا ہے۔ روح محمد فی الارواح، اللہم صلی علی بلد محمد فی البلاد، اللہم صلی علی جسد محمد فی الاجساد، اللہم صلی علی روضۃ محمد فی الریاض، یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ درود پاک۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی معزز محترم دوستو، بزرگوں، بھائیوں، جمعہ دا خوبصورت اور بابرکت دن ہے۔ اللہ رب العزت دی ذات اس دن دیاں تمام برکات سانو سارے نصیب فرمائے۔ جمعے دے دن نو اللہ تعالیٰ نے باقی سارے دنوں دا سردار بنایا۔ ایک ہفتے دے اندر جتنے دن نے انہاں سارے دنوں دا سردار جمعہ۔ اللہ رب العزت دی ذات نے 1,24,000 کم و پیش انبیاء علیہم السلام نو دنیا دے اتے مبعوث فرمایا۔ جویں 7 دنوں دے وچوں جمعے دا دن سارے دنوں دا سردار ہے،
انج 1.25 لکھ پیغمبراں دے وچوں 5 اولو العزم 5 بڑے پیغمبر نے حضرت نوح علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام، حضرت موسیٰ، حضرت عیسیٰ اور جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گویا ثابت ہویا کہ ابراہیم علیہ السلام بڑے پیغمبران دے وچوں نے مسند احمد دی روایت صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے سامنے حضور انور صلی اللہ علیہ وسلم نے بیان کیتا کہ معراج والی رات نو میں عرشاں تے گیا سا، بہت سارے پیغمبران نال میری ملاقات ہوئی۔ حضور علیہ السلام نے فرمایا کہ میں جناب عیسیٰ علیہ السلام نو ملیا۔ جناب عیسیٰ علیہ السلام دا حلیہ انج دا سی کہ بال انہاں دے گنگریالے سن، خوبصورت چہرہ، وجاہت سی۔ موسیٰ علیہ السلام دے نال ملاقات ہوئی، آپ دا جسم بڑا فربا سی، مضبوط سی۔ تے صحابہ نے پوچھیا یا رسول اللہ ابراہیم علیہ السلام کیسے سن؟ حضور علیہ السلام نے فرمایا جدی خواہش ہوئے کہ انہیں ابراہیم نو ویکھنا ہے وہ مصطفیٰ نو ویکھ لے صلی اللہ علیہ وسلم۔ دوستو میں چند گزارشات سیرت ابراہیم علیہ السلام دے متعلق تو خدمت وچ عرض کرنا چاہنا۔ توحید دا معنی اور مطلب ہے کہ اللہ نو کلا مننا، اللہ نو او دی ذات دے نال، اللہ نو او دی صفات دے نال، اللہ نو او دی قدرت دے نال، اللہ نو او دی طاقت دے نال صرف اللہ نہ مننا، اللہ نو مننا اور اللہ نو کلیاں مننا، انہوں کہندے نے توحید۔ جے خالی گل اللہ دی ہوئے تے مشرکین مکہ اللہ دا انکار نہیں سن کر دے۔ اللہ نو سارے مشرک بھی من دے سن، لیکن اللہ دے نال ہوراں نو بھی من دے سن، تے رب کہندا ہے مینوں رلے والا بندہ۔ ایتھے گل خالص چلنی ہے۔ اللہ اکبر یا حی یا قیوم۔ توحید دا معنی ہے اللہ نو کلیاں مننا، اللہ تو کلے اپنی ذات دے نال، اپنی صفات دے نال، اپنی شان دے نال، اپنی قدرت دے نال۔ تے جیڑا اللہ پیغمبر بھیج دے تے رب نے سارے پیغمبران دی یہ ڈیوٹی لا دیتی، سارے انہوں ایک کام دیتا کہ جتنے بھی پیغمبر دنیا دے اتے گئے نے، رب نے سارے انہوں آکھیا اے جڑے مینوں لب دے پھر دے نے انہوں میرے وال لے کے آؤ۔ تے جناب ابراہیم علیہ السلام اپنی بچپن دی عمر وچ نے ماں نے انگلی پکڑی
تے نال لے کے آ رہی نے، بچے نے، بچپن ہے، ویکھیا ایک چرواہا بکریاں نو چرا رہا ہے تے اماں نو پوچھن لگے اماں اے بکریاں دا رب کون ہے؟ انہاں بکریاں دا تے اماں کہن لگی پتر اے جڑا بکریاں نو چرا رہا ہے اے انہاں دا رب ہے۔ تے اگے بڑھ کے ابراہیم علیہ السلام کہندے نے اماں انہاں بکریاں دا رب تے چرواہ ہے تے انہاں اس چرواہے دا رب کون ہے؟ اماں کہن لگی ہو نمرود ہے۔ تے ابراہیم نے اگلا سوال کیتا اماں بکری دا رب چرواہا ہے، چرواہے دا رب نمرود ہے، تے دس نمرود دا رب کون ہے؟ میں کہا ربا بچپن ہے، چھوٹی عمر ہے تے توحید دا تڑکا، رب کہندا میں کائنات والے نو سمجھانا چاہنا پیغمبر اپنے بچپن دی عمر وچ بھی ہوئے توحید دا دامن ادوں بھی نہیں چھڑدا۔ باہر کیف ابراہیم علیہ السلام اتنے مواہب، اور صرف مواہد نہیں اپنے اس عقیدے تے ڈٹ گئے، پکے ہو گئے۔ امتحانات دیاں ہنیریاں آئیاں، مشکلات دے پہاڑ ٹوٹے، بڑیاں قربانیاں دینیاں پئیاں۔ تے جے جاگ رہے ہو تو میں ایک جملہ تہاڈی خدمت وچ عرض کرنا چاہنا، میں کیا پروردگار ابراہیم علیہ السلام انیاں قربانیاں دے رہے ہیں، مقصد کی ہے؟ رب کہندا ہے ابراہیم سب کچھ لٹا کے اعلان عام کردا ہے ربا میں سب کچھ دے سکنا پر میں تیرا رہنا ہے، میں تیرا۔ یہ آئندہ جمعے میں تفصیل سے عرض کروں گا کہ ابراہیم نے جان دے کے تے رب رکھیا، یہ میں آگے تفصیل سے بتاؤں گا کہ ابراہیم نے پتر دے کے تے کی رکھیا، ابراہیم نے جوان بیوی نو اپنے نومولود بچے نو چٹیل میدان دے وچ کلیاں تنے تنہا چھڑ کے آکھے ربا میں تیرا، تے رب کہندا ابراہیم میں بھی قیامت تک لی قانون بنا دیاں گا جڑا سب کچھ رب نہیں دے چھڑے کہ رب میرا ہو جائے، میں بھی جواباً اعلان کر دیاں گا جڑا رب دا ہو جاندا ہے پھر رب اودا ہو جاندا ہے۔ تے جنوں رب لب جائے انہوں ہور کسے دے ساتھ دی لوڑ ہے۔ آئیے اللہ کا قرآن ابراہیم علیہ السلام کی سیرت کو کیسے بیان کرتا ہے، میں چند آیات آپ کی خدمت میں تلاوت کرتا ہوں، توجہ کرنا۔ ابراہیم علیہ السلام دے والد آزر بت تراش سن، بت فروش سن، اپنی دکان بنائی ہوئی سی تے آزر صاحب اتھے رب ویچ دینے۔ کی ویچ دینے؟ رب ویچ دینے۔ دیکھے ابراہیم علیہ السلام ساری دیہڑی گھر بیٹھے رہندے نے، کردے کچھ نہیں۔ بیگم نو کہنے لگے انہوں نال کل ذرا خدا ویچن وچ میری مدد کرے۔ دیکھو نا کیویں عقل دی مت وجی پئی ہے۔
تے جڑا بندہ شرک کردا شرک پھر بندے دی مت مار چھڑدا. دکان تے لے گئے جا کے ابراہیم علیہ السلام نو باپ کہن لگا لے ویچ انہاں نو. کی کر؟ ویچ. الہ العالمین نے اعلان فرمایا اللہ دا قرآن کہندا ہے وَاذْكُرْ فِي كِتَابِ إِبْرَاهِيمَ. اللہ فرماندے نے میرے سونیا ذکر کر میرے نبی ابراہیم دا انہو کان صدیقا نبیا. میرے سونے میرے ابراہیم دی گل کر تذکرہ کر بے شک ابراہیم میرا سچا نبی ہے. کی گل ساری گرمی جڑاں لے پہ گئی ہے. ایڈیاں خاموشیاں اتنی خاموشی اچھی نہیں. تھوڑی سی مہربانی فرمائیں آپ. آنکھو سبحان اللہ. انہو کان صدیقا نبیا. رب کہندا ہے بے شک میرا نبی سچا ہے. جے واقعی تو ذوق وچ بیٹھا ہے تے آ میں تیرے عقیدے دیاں بیاری بھی کردا جاواں. اے میرے پروردگار اے تو کہہ رہے ہیں تیرا ابراہیم سچا ہے. رب کہندا ہے نہیں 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 میں اصول ضابطہ قانون پہ بیان کرنا. انہو کان صدیقا نبیا. صرف ابراہیم سچا نہیں بلکہ جیڑا جیڑا نبی ہوندا ہے او سچا ہی ہوندا ہے. نبی کدی جھوٹا نہیں جے ہو سکدا. جے جھوٹا ہووے تے نبی کوئی نہیں تے جے نبی ہووے تے جھوٹا ہو نہیں جے سکدا. تاکہ کائنات عقیدہ ختم نبوت بھی پکی ہو جائے کہ میرے پیغمبر آنکھوں نہ صلی اللہ علیہ وسلم آپ تو بعد جیڑا کوئی نبوت دا دعویٰ کرے کذاب تے ہو سکدا ہے, جھوٹا بےایمان تے لعنتی تے غدار ہو سکدا ہے, پر نبی تے پیغمبر نہیں ہو سکدا. اللہ دا قرآن ابراہیم دی سیرت نو بیان پہ کردا ہے. ابراہیم نے اپنے ابا جان نال گل کیتی جے کہ اذ قال لأبیہ یا ابتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. ابراہیم نے اپنے ابا نال گل کیتی, اے میرے ابا جان تسی انہاں دی عبادت کیوں کر دے ہو؟ ما لا يسمع اے سن دے کوئی نہیں, ولا يبصر اے ویندے کوئی نہیں, ولا یغنی عنک شیئا تے کسے قسم دا فائدہ بھی نہیں جے دے سکدے. اپنے باپ آزر نال گل کیتی ہے تے باپ بھی بگڑ گیا. اگے اللہ دا قرآن اعلان کردا جے, ابراہیم کہندے نے یا اباتی
یا اباتی اے میرے ابا جان انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اے میرے ابا جان میرے کول انج دا علم آیا ہے جڑا علم تواڈے حصے وچ آیا ہی کوئی نہیں فتبعنی تواڈی مہربانی میری پیروی کرو نا میری فرما برداری کرو نا اے میری اتباع کرو نا اہدی کا صراطا سویا تاکہ میں تانوں سیدھا رستہ بکھاواں یا ابتی لا تعبد الشیطان اے میرے ابا جان اس شیطان بتاں دی عبادت نہ کرو نا ان الشیطان کان للرحمن عصیا تے اے جڑے بت تے شیطان نے اے اللہ دے بڑے بڑے دشمن نے تے باپ اگوں بگڑ کے کہندا ہے توجہ کرنا اللہ دا قرآن اعلان کردا جے حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ نال گل نو بنا کے اگے کیتا ہے فرمایا یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا اے میرے ابا جان جے تسی رب نو چھڈ کے رحمان نو چھڈ کے شیطان دی عبادت کرو گے تے مینوں خوف اللہ دا تواڈے تے عذاب نہ آ جائے قال اراغب انت عن آلہتنا آلہتی یا ابراہیم لئن لم تنتہ لارجمنک واہجرنی ملیا تے باپ کہنے لگا ابراہیم گل سننا جے تو میرے بتاں دی اسی طرح تنقید کردا رہے گا انہاں دے اوتے تنقید کردا رہے گا تے میں تینوں سنگسار کر کر کے مار دیواں گا اللہ اکبر یا حی یا قیوم ابراہیم کی کر دے اللہ دے پیغمبر تے رسول بن کے آئے نے حضرت ابراہیم علیہ السلام نے کیا ہوئے گا اے میرے ابا جان تسی میری جان تے لے سکدے ہو پر رب کائنات دی گل تو میں انکار نہیں جے کر سکدا میں انہاں چیزاں تو انکار اے جی بت تراش ہے خدا دا نک بھی بنایا جا رہا ہے خدا دے ہونٹ بھی بنائے جا رہے ہیں سر بھی خدا دا بنایا جا رہا ہے پیر بنائے جا رہے ہیں اپنی ہتھی بنا کے اپنی ہتھی رنگا رنگ کر کے سامنے رکھ کے تے ہاتھ جوڑ دیندے نے کہ جی سانو کچھ ہے سانو کچھ دیو تے ابراہیم نے عقیدہ بیان کیتا میری قسمت جگانے کو خدا کا نام کافی ہے ذرا مواحد بولے نا سبحان اللہ ابراہیم عقیدہ پہ بیان کر دینے میری قسمت جگانے کو خدا کا نام کافی ہے ہزاروں غم مٹانے کو خدا کا نام کافی ہے میری قسمت جگانے کو میری قسمت جگانے کو خدا کا نام کافی ہے ہزاروں غم مٹانے کو خدا کا نام
لگتی آگ پر حبشی کے ہونٹوں سے صدا آئی. آج کل تو مواہب بننا بھی بڑا سوکھا سا کام ہے بھائی. اے تو ہی تا جام پوچھنا ہی تے بلال نو پوچھ. سوں لگتی آگ پر حبشی کے ہونٹوں سے صدا آئی. سوں لگتی آگ پر حبشی کے ہونٹوں سے صدا آئی. میری بگڑی بنانے کو خدا کا نام کافی ہے. میری بگڑی بنانے کو خدا کا نام کافی ہے. میری قسمت جگانے کو خدا کا نام کافی ہے. نعرہ تکبیر، نعرہ تکبیر، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، شان صحابہ، کیا برید علماء دیوبند، نعرہ تکبیر. سورۃ الشعراء ہے، اس کی چند آیات سیرت ابراہیم پر آپ کی خدمت میں رس کرتا ہوں. اللہ دا قرآن کہندا ہے وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ إِبْرَاہِيمَ. رب کہندا میرے سونے بیان کر ابراہیم دے بارے. اِذْ قَالَ جدوں آکھیا ابراہیم نے لِأَبِيهِ اپنے باپ وَقَوْمِهِ اپنی قوم نو مَا تَعْبُدُونَ تُسی کنہ دی عبادت کر دے ہو، اے کنہ دی عبادت کر دے ہو. قالو کہنے لگے اصناماً فنظل لہا عاکفین. جی اسی عبادت کرنے اینا بُتا دی تے نارے اینا دی عبادت دے اتے اسی قائم رہنے. قال هل يسمعونکم اذ تدعون. ابراہیم علیہ السلام بطور گل سمجھان لئی عرض پہ کر دینے حل یسمعونکم اذ تدعون. ابراہیم نے اپنے باپ تے اپنی قوم نو آکھیا اچھا اینو ابراہیم نو جواب تے دے بونا جدوں تسی انہاں نو پکار دے ہو اے سن دے نے. ابراہیم کہہ رہے ہیں جب ان کو پکارتے ہو یہ تمہاری بات سنتے ہیں؟ چپ نے. او ينفعونکم او يضرون او ينفعونکم او يضرون او ينفعونکم او يضرون. انہاں نو پکار دیو اے سن دے کوئی نہیں. او ينفعونکم اے تانوں کچھ فائدہ دیندے ہون. او یضرون یا تہاڈا کچھ نقصان کر دے ہون. چپ نے. او جنہاں نو پوجدے نے او بھی چپ نے تے جڑے پوجن والے نے او بھی. قالوا بل وجدنا آباءنا. مشرک دی دلیل دیکھو بھئی، مشرک کی دلیل تو دیکھو. ابراہیم علیہ السلام کہہ رہے ہیں وہ کرنے ہو انہاں نو باجا مار دو سن دے نے تانوں نفع دیندے نے نقصان تانوں دے سکدے نے.
تو دلیل کیا دیتے ہیں، جواب کیا دیتے ہیں؟ قالوا بل وجدنا آباءنا كذلك يفعلون، کہندے نے ابراہیم سن دے بھی کوئی نہیں، نفع دین دے بھی کوئی نہیں، نقصان کر دے بھی کوئی نہیں، اسی کی کریے جنہیں ساڈے باپ دادا نے کیتا ہے، اسی اونجی پوجا پاٹ کری جانے ہیں۔ اللہ اکبر، یا حی یا قیوم۔ قال افرأیتم ما کنتم تعبدون انتم وآباؤکم الاقدمون۔ اللہ اکبر کبیرہ۔ تے حضرت ابراہیم علیہ السلام نے سرے عام اعلان کر دیتا جے فَإِنَّهُمْ عَدُوٌّ لِّي إِلَّا رَبَّ الْعَالَمِينَ۔ ابراہیم انہاں مشرکاں نوں مخاطب کر کے کہندے نے اج تو بعد تسی بھی میرے دشمن ہو، تو تواڈے باپ دادا بھی میرے دشمن ہے۔ توجہ کرنا، الا رب العالمین، تسی سارے میرے دشمن ہو تے میرا دوست صرف میرا اللہ ہے۔ تسی سارے میرے دشمن ہو تے میرا دوست کون ہے؟ اللہ اکبر کبیرہ۔ تو پھر آگے ابراہیم علیہ السلام نے نا اپنے رب کا تعارف پیش کیا۔ آؤ میں بتاتا ہوں میرا رب کیا کیا کر سکتا ہے۔ تو اللہ کا قرآن کیا بیان کرتا ہے؟ حضرت ابراہیم کہندے نے الذی خلقنی فہو یہدین، الذی خلقنی، میرا رب اوے جن نے مینوں پیدا کیتا ہے۔ اے جڑاں والا دے رہن والے آ، گل گل تی اللہ دے نال شکوے کرن والے آ، ذرا اندازہ تے کرنا۔ اللہ دی قسم اٹھا کے کہنا وا جے اللہ نہ کرے کسے بندے دی ایک اکھ وچ کوئی نقص پیدا ہو جائے، لکھ انبار بھی پیسیاں دے لاؤ دے، پر اللہ دی بنائی ہوئی اکھ ورگی کوئی کائنات وچ اکھ نہیں جے بنا سکدا۔ تیرے پیر دا جوڑ خراب ہو جائے، بڑے پیسے پہ لانا ہے، سپیشلسٹ ڈاکٹر دے کول پھیرے پہ مارنا ہے، پر ایک دن انج دا ہوندا ہے ڈاکٹر بھی ہاتھ بن کے کہندا ہے اے کملیا میں تیرے تو کمائی بڑی کیتی ہے، اپنی ساری ذہانت میں تیرے اوتے صرف کر دیتی ہے، اے میرے بچے ہاتھ میں جنہ بننا سی میں بنا دیتا ہے، پر اونج دا تے میں نہیں نہ بنا سکدا جی میں اللہ نے بنا کے تینوں بھیجے آئے۔ اللہ اکبر کبیرہ۔ ابراہیم اللہ دا تعارف پہ کراندے نے الذی خلقنی فہو یہدین، میرا رب اوے جن نے مینوں پیدا کیتا ہے، میرا رب اوے جن نے مینوں سیدھے راہ تے چلایا ہے۔ آ میں ہور عرض کرنا وا حضرت ابراہیم کہندے نے میرا رب اوے خالقی ہوئے، مالک تے رازقی ہوئے، والذی ہوا یطعمنی ویسقین، میرا رب ہوئے جڑا مینوں کھلاندا ہے تے پلاندا ہے، میرا رب ہوئے جڑا مینوں، میرا رب ہوئے جڑا مینوں پلاندا ہے۔ میرے موزے سامین جے گل کھان دیا وے تے تو شمار نہیں کر سکدا، اللہ نے زیادہ کھان لی چیزاں بنائیاں ہوئیاں نے۔ آپ دیکھتے نہیں ہیں کہ اللہ تعالیٰ کی قدرت ہے، اللہ کھلا رہا ہے۔ میں اکثر مثال دے کر عرض کرتا ہوں، نوکر تو نوکر رہ گیا، اپنا پتر بھی غدار نکل آوے، نافرمان نکل آوے تے باپ انہوں رکھنا گوارا۔ نوکر نوں تے تساں ٹک دینا ہے نا، اے تے او اولاد جنوں ٹکیا بھی نہیں ٹکنا، اے دے تو جان چھوٹ سکدی
تے جے پتر بھی نافرمان نکل آوے تے پیو رکھدا تے رب کہندا بندیا ہور کی چاہنا ہے؟ سارا دن گناہ بھی کردا رہنا ہے پر میں تیرا رزق پھر بھی نہیں روکدا، میں تیرا رزق ہے والذی ہوا یطعمنی ویسقین، میرا رب اوے جڑا مینو کھانے کھلاندا ہے، میرا رب اوے جڑا مینو پانی پلاندا ہے۔ کتنی بڑی نعمت ہے پانی کی، کتنی بڑی نعمت ہے پانی کی۔ کسی بندے کو شدت سے پیاس لگی ہو نا، شدت سے، ان کو بندہ کیا ہے دودھ سوڈا پی لے، دودھ سوڈا یار ربڑی پی لے، چل جامشید اون کہندا نہیں یار مینوں سادہ پانی پلا، مینوں پیاس لگی ہے، کیونکہ جیڑی پیاس سادے پانی نے مٹانی ہے کسے شربت نے۔ اگے اللہ دا قرآن کہندا ہے، حضرت ابراہیم کہندے نے میرا رب ہوئے، کیڑا رب ہے؟ وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ، میرا رب ہوئے جدو مینوں کوئی بیماری آ جاندی ہے دسنا شفاواں دین والا کون ہے؟ ایسے نہیں کہو اللہ، اے دسنا بیماراں نو شفاواں دین والا کون ہے؟ اے ذلت نو عزت وچ بدلن والا کون ہے؟ پتر دین والا کون ہے؟ اے بیٹی جیسی رحمت عطا کرن والا کون ہے؟ اللہ اکبر یا حی یا قیوم۔ ابراہیم اپنے رب دا تعارف پیش پہ کراندے نے، والذی یمیتنی ثم یحیین، میرا رب اوئے جڑا مار بھی دیندا ہے تے بندیاں نو زندگی عطا بھی کر دیندا جے، والذی اطمع ان یغفر لی، میرا رب ہوئے جدے اُتے میں امید لا کے بیٹھا ماں خطیعتی یوم الدین، کہ میرا رب میری خطاواں نو معاف کر دے گا۔ اللہ اکبر یا حی یا قیوم۔ جڑاں والا دے رہن والیا سیرت ابراہیم دے متعلق آئندہ جمعہ دے وچ بھی میں چند گزارشات عرض کراں گا۔ اج دا خلاصہ اپنے دامن وچ رکھ لینا کہ ابراہیم علیہ السلام آپ کلے تنے تنہا کھڑے نے، سارے مشرک ایک پاسے نے، مواہب ایک پاسے نے، باطل والے ایک پاسے نے، حق والا ابراہیم ایک پاسے نے، کہ رب کہندا ابراہیم جے تم میرے لئی کلا کھلوتا ہے تے پھر مینوں ایک قسم اپنی جلالت دی، اسانی تیری کنڈ لگن دینی کوئی نہیں۔ ایک شعر رہندہ پڑھ دیں جی، تلاوت سے عبادت سے ریاضت خوب ملتی ہے۔ اور یاد رکھیں اپنا عقیدہ بنا لیں کہ جس بدبخت کو اللہ کے سامنے سے علاوہ، اللہ کے در کے علاوہ کسی اور کے سامنے بھی اپنا سر جھکانے کی عادت پڑ جائے، اللہ کے در کے علاوہ کسی اور کے سامنے سر جھکانے کی عادت پڑ جائے تو پھر اللہ کو وہ اپنے در پر اچھا لگتا۔ اب کیا مثال عرض کروں، اللہ دا قرآن کہندا ہے لبنن خالصا، لبنن، رب کہندا میں تینوں جڑا دودھ دینا او بھی دودھ میں تینوں خالص ہی دینا، میں تینوں خالص ہی دینا۔ اے بکھری گل ہے، چون والے پانی وچ چو لیندے نے، او
दुध धोने वाला वखरा पानी पा लेंदा है, दुध ही लिजाण वाला वखरा पा लेंदा है, जेड़े दुकानदार नूं देंदा है वो माड़ा जिहा फिर अपना हिस्से दे तौर ते थोड़ा जिहा वो भी अपना हिस्सा पा लेंदे ने। ते रब कहंदा कड़मिया मैं ते तेनू दुध भी रले वाला नहीं दिता, मैं तेनू दुध भी रले वाला, ते जिवें मैं तेरे दुध दे विच एक कतरा किसी गंदगी दा नहीं आउण देंदा, इवें मेरी इबादत दे अंदर एक कतरा शिरक दा ना आउण दिया कर। तिलावत से इबादत से रियाज़त खूब मिलती है, तिलावत से इबादत से रियाज़त खूब मिलती है, कि दिल से जंग हटाने को खुदा का नाम काफी है। ते सब दा फिर कहना बन देना मेरी किस्मत जगाने को खुदा का नाम काफी है, हमारी बिगड़ी बनाने को खुदा का नाम काफी है। इंशाअल्लाह आइंदे जुमों में उनमें इब्राहीम अलैहिस्सलाम का मुनाजरा करना और चंद इम्तिहानात जो अल्लाह ताला ने उनसे लिए, उसमें बहुत सारे अहकाम, बहुत सारी नसीहतों की बातें आपकी खिदमत में अर्ज़ की जाएंगी। अब मैं 2-4 मिनट चंद मारूजात आपकी खिदमत में अर्ज़ करना चाहता हूँ। आप पाकिस्तान का माहौल इस वक्त देख रहे हैं कि पाकिस्तान का जो बदतरीन दुश्मन है इंडिया, उसने जंग का आगाज कर दिया। और अगर देखा जाए शरन भी और अखलाकन भी, आलमी सतह पर भी अगर जंग के कानून और उसूल और ज़ाब्ते देखे जाएं तो जंग के चंद उसूल और ज़ाब्ते हुआ करते हैं। उन ज़ाब्तों में यह चीज शामिल होती है कि जंग किनसे करनी है, कहां करनी है, कैसे करनी है। यह तो नहीं कि जहां जी चाहा वहां मिसाइल दाग दिया, जहां दिल किया वहां बमबारी कर दी। जड़ा वाला के गयूर मुसलमानों, अल्लाह से दुआ किया करो कि अल्लाह अगर दुश्मन देना है तो कोई गैरतमंद दुश्मन देना, अल्लाह किसी को कोई बेगैरत दुश्मन न दे। भाई अगर तुमने जंग करनी है तो किसी पाक फौज के जवान का सामना करके दिखा। और इंडिया वालों, मोदी के पैरोकारों, अगर जंग बंदी करनी है तो किसी पाकिस्तान के फौज के सामने आके दे। अगर जंग करनी है तो किसी पाकिस्तानी शहीद के सामने आकर दे। ये तेरी बुज़दिली की अलामत है कि तूने मिसाइल फेंककर बच्चों को शहीद किया। ये तेरे बुज़दिली की दलील है कि तूने मिसाइल फेंककर मौलाना मसूद अजहर के घर वालों को शहीद किया। ये तेरी बुज़दिली है कि तूने औरतों को शहीद किया। अल्लाह ऐसे बेगैर दुश्मन को तबाह बर्बाद कर दे। और रही बात, अल्लाह की कसम उठाकर कहता हूं, बच्चों की शहादत का गम जरूर है, औरतों की शहादत का गम जरूर है, लेकिन अहले सुन्नत वल जमात का अकीदा यह है, पाकिस्तानियों का अकीदा यह है, शहादत फना नहीं बका है। भाई शहादत फना नहीं, क्या है? शहादत मरने को नहीं कहते, शहादत तो जिंदगी को कहते हैं। और याद रखिए, हम कल भी इस इंडिया के खिलाफ थे
اپنی فوج کے ساتھ تھے، اور بچہ بچہ جس طرح پاکستان کی سلامتی کے لیے اپنی جان دے رہا ہے، ہم دیتے بھائی پاکستان کے لیے جان دینی پڑی تو دیں گے۔ آپ کو پتا ہے کہ پاکستان کا بچنا کیوں ضروری ہے؟ باوضو بیٹھا ہوں، اللہ کے گھر میں بیٹھا ہوں، منبر رسول پر بیٹھا ہوں، اپنے ہاتھ میں قرآن لے کر بیٹھا ہوں۔ تمہیں اندازہ نہیں ہے کہ اگر ملک محفوظ نہ ہو تو بیٹیوں کی عزتیں محفوظ نہیں رہتی، اگر ملک محفوظ نہ ہو تو ماؤں بہنوں کی عزت محفوظ نہیں رہتی، اگر ملک کی سلامتی نہ ہو تو نوجوانوں کے سامنے ان کی عزتوں کو تار تار کیا جاتا ہے۔ اور یاد رکھیے، ہم پاکستان والے ہیں، کل بھی فوج کے ساتھ تھے، آج بھی پاک فوج کے ساتھ ہیں، اور آخری سانس تک ساتھ ہے۔ ہر جگہ مظاہرے ہو رہے ہیں، تو انگلینڈ کی ایک ویڈیو نشر ہوئی تو وہاں ایک بندہ نعرہ لگا رہا تھا، ایک نعرہ بندہ لاندا سی، حافظ جی، حافظ جی، پچھو سارے آندے سن تن کے رکھو، حافظ جی وہ کیا چھڑو، حافظ جی۔ بھائی ہم بھی حمدللہ تعالی اپنی پاک فوج کے ساتھ ہیں، قربانیاں دی بھی جا رہی ہیں، اور اللہ سے دعا کریں کہ اللہ تعالی بھارت کو، انڈیا کو ایسا نیست و نابود کرے، ایسا عبرت کا نشان بنائے کہ دوبارہ پاکستان کی طرف میلی آنکھ کر کے نہ دیکھے۔ جمعے کے فوراً بعد لمبی چوڑی ریلی نہیں ہے، ایک مظاہرہ کیا جائے گا، مذمتی مظاہرہ کیا جائے گا انڈیا کے خلاف۔ تو آپ حضرات کوئی 10 منٹ نکالیں گے اپنے پاکستان کے لیے؟ تو اڈی دن انشاءاللہ بھی نہیں پہ نکل دی بھائی، پاکستان کے لیے، اپنے ملک کی سلامتی کے لیے جمعے کے فوراً بعد آپ کے قیمتی وقت میں سے 10 منٹ چاہیے، آپ رکیں گے؟ اللہ کے گھر میں وعدہ کرتے ہو کہ آپ میں سے کوئی بندہ اس مظاہرے کے بغیر نہیں جائے گا؟ سارے چوپ ہو گئے ہیں بھئی، آپ میں سے کوئی مظاہرے کے بغیر نہیں جائے گا، وعدہ کرتے ہو؟ ہم میرے واسطے میں نہیں تھے، میں باروں کنڈیاں مروالا، لیکن آپ سے پرزور اپیل ہے کہ آپ کا وقت زیادہ نہیں لیا جائے گا، پورے 10 منٹ باہر جانے کے بعد آپ کی جان چھوڑ دی جائے گی، اپنے ملک کے لیے، اپنے ملک کی سلامتی کے لیے۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد، وما علینا الا البلاغ۔